بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ سارے آکھو سبحان اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں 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 وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ پتھراں دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھراں دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں ہر تھاں تے رزق پہنچاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو اے بختاں دے ماڑے رب نوں یاد کرو ستے ہوئے لکھ جگاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ ساریاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ وضحا دی صورت سانوں دس دیے وضحا دی صورت سانوں دس دیے اپنے نبی دی نعت بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ جزاکم اللہ تعالی اللہ تعالی جزائے خیر عطا فرمائے اللہ تعالی محبت پیار قبول فرمائے کیوں نہ کہہ جاواں بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اور کیوں نہ کہہ جاواں خالقا تیریاں نصاب مہربانیاں یار انہاں اجتماع محبت دے نال سارے آنکھوں تے سجا ہاتھ چوکے آنکھوں سبحان اللہ خالقا تیریاں نصاب مہربانیاں مالکا تیریاں نصاب مہربانیاں اللہ تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی والی سب تیرے سوالی ماشاءاللہ عالم مسالم مرحبا شیر لغون حضرت مولانا علامہ بابر فاروق رحیمی صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لا چکے بھائی فیصل محمود جانباز صاحب حفظہ اللہ تعالیٰ بھائی امیر حمزہ صاحب حفظہ اللہ تعالیٰ تشریف لا چکے بھائی عبد المنان صاحب اہل مسالم مرحبا کیوں نہ کہہ جاواں خانقاہ تکبیر نعرہ تکبیر
شیر پنجاب بابر فاروق رحیمی صاحب، نعرے تکبیر ڈاکٹر بابر فاروق رحیمی صاحب۔ خالقہ تیریاں نصاب مہربانیاں، رازقہ تیریاں نصاب مہربانیاں، اللہ تیری شان نرالی، نبی والی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کتی نہ خالی، جدو دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے درد سوالی، جدو دی ہے اسی ہوش سنبھالی، اللہ تیرے درد سوالی، کسی دے در اسی جانا نہیں ہو، کسی دے در اسی جانا نہیں ہو، خیرتوں ہی پانیاں، خالقہ تیریاں نصاب مہربانیاں، رازقہ تیریاں نصاب مہربانیاں، اور پل پل بندیاں دے والیاں چونگی ہم صدو دون والیاں، سونے نبی دیا سونے آؤں، اگلا جملہ بڑی کمال، لیکن اگر بیداروں پوری بیداری دینال سارے کو سبحان اللہ، خالقہ تیریاں نصاب زندہ زندہ مالکہ تیریاں نصاب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جگتا کل جہان نو ویکھاں، مولا تیری شان نو ویکھاں جگتا کل جہان نو ویکھاں، جیڑے دین تو قربان ہو گئے صدیق عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ تیرے قرآن چ ویکھاں، مومنہ دیاں ماواں نے تے جنتاں دیاں رانیاں، خالقہ تیریاں نصاب مہربانیاں، مالکہ تیریاں نصاب مہربانیاں، اور اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں آمین کہہ دو، اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں، مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں، اللہ سونا توفیق تو دے دے نبی دے شہر مکے جاواں، مکے جا کے تے حرم دے اندر کعبہ پاک دے چکر لاواں، ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں، ملتزم نال سینہ لا کے رو رو تینوں عرض سناواں، حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں، حجر اسود نو چم چم کے معاف میں اپنے گناہ کراواں، صفا مروہ دی سائی کر کے حاجرہ پاک دی سنت دام طرف جائیں، صفا مروہ دی سائی کر کے حاجرہ پاک دی سنت داواں، رج رج پیواں زمزم، رج رج پیواں زمزم، کر دے مہربانیاں، خالقہ تیریاں نصاب مہربانیاں، مالکہ تیریاں نصاب مہربانیاں، جی مالکہ تیریاں نصاب مہربانیاں، مالکہ تیریاں نصاب مہربانیاں،
ہوئیاں اور نت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا امام تازہ ہوئے گا بڑی محبت دینا سماعت فرمام دے جانا سونے نے سونے نو بنایا ہے کمال دا سارے کو سبحان اللہ سونے نے سونے نو بنایا ہے کمال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا ٹکڑے سمیہ ہوئی خبیب سولی چاڑے گے ٹکڑے سمیہ ہوئی خبیب سولی چاڑے گے وفا دی آخیر کوئی کٹ گے مارے گے وفا دی آخیر کوئی کٹ گے مارے گے ہس کے انگارے آتے لیٹنا بلال دا رتبہ بلند ویکھو آمینہ دلال دا ماشاءاللہ عالم وسالم مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری خالد مجاہد صاحب فدہ اللہ تعالیٰ تشریف لا چکے اہلم وسالم مرحبا جی آیا نو ست بسم اللہ بخیر راگ لیں کیوں نہ کہہ جاواں سونے نے سونے نو بنایا ہے کمال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونایوں دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا سونے نے سونے نو بنایا ہے کمال دا اور آخری جملے تے میرا سلام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا پرچار کرنا چاہنا امام تازہ ہوئے گا بڑی محبت دے نال ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا کر دے میں اگر کوئی دعویٰ جو نبوت دا صدیق جیا لوگوں کردار ضروری ہے صدیق جیا لوگوں کردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے تن دیاں لیراویں صدیق نے آکھیا سی تن دیاں لیراویں صدیق نے آکھیا سی آقا تو فدا کرنا گر بار ضروری ہے آقا تو فدا کرنا گر بار ضروری ہے اور لاہور دے باسیاں اگلا جملہ بڑا ہی کمال اپنے علماء کرام دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا لیکن جدے سینے دے اندر نبی پاک دا پیار ہے نبی پاک دی ختم نبوت دا پیار ہے ذرا سجا ہاتھ جو کے محبت دے نال کھول کے آنکھوں سبحان اللہ ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے ربانی دی قسمت وچ جو لکھ نہیں لکھ مولا ربانی دی
قسمت وچ جو لکھنا ہی لکھ مولا پر کملی والے دا دیدار ضروری ہے پر کملی والے دا دیدار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے یار ختم نبوت دا پرچار ضروری ہے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گرانے دا ذکر کرنا چاہنا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر وا تیرے عائشہ مقدر وا تیرے عائشہ نبی کا سنگ تو نے پایا نبی کا سنگ تو نے پایا تو امی آپ سچی ہے تیرا حجرا بھی سچا ہے تو امی آپ سچی ہے تیرا حجرا بھی سچا ہے یہ سچوں کا گھرانہ ہے نبی نے خود یہ فرمایا نبی نے خود یہ فرمایا تیرے رونے کا عائشہ میں اللہ مول ڈالوں گا قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا میں مدنی کو سلا دوں گا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا آخری دو جملے تے میرا سلام علماء اکرام دی موجودگی دے اندر شیر لاہور حضرت مولانا ڈاکٹر بابر فاروق رحیمی صاحب وکیل صحابہ فدا اللہ تعالیٰ دی موجودگی دے اندر بڑے قیمتی جملے پیش کرنا چاہنا امام تازہ ہوئے گا سینہ ٹھرے گا کیوں نہ کہہ جاواں آقا چن تے صحابہ تارے آقا چن تے صحابہ تارے تارے نے او جنتی سارے آقا چن تے صحابہ تارے تارے نے او جنتی سارے کردائے قرآن اشارے بڑیاں اچیاں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے رب دی خاطر نبی دی خاطر رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہے نے رب دی خاطر نبی دی خاطر سولیاں تے چڑھ دے رہے نے احد احد دی ستانی چھٹی کولیاں تے سڑ دے رہے نے سن کے آہٹ قدماں دی وچ سن کے آہٹ قدماں دی وچ جنت حوراں ہستیاں نے صحابہ تے رب راضی ہے ایتا بول کے دس دیاں نے